على دمكم انت مو كان فوتو تشيكينن بس دوينا دال لگنے او کڑاچ کڑائی تے کھڑ کے سر بند دے اکھی کر دے وے تکا کھڑا ہوسی میں کہ حجامت کی تو بڑا وی جول نہ نئی دکان دکھا نہ میں پوتر دا سر بنوا سارے یوٹیوب چینل کو سبسکرائب کرو تے نال گھنٹی دا بٹن ضرور دبے سو تاکہ ساری نویں آون والی ویڈیو تواڈے تک جلد از جلد